لفظ مولا دے کئی معنی نے، متعدد معنی یہ بیان کیتے گئے نے، بہت سارے مطلب یہ بیان کیتے گئے نے۔ ہمیشہ ایک گل یاد رکھو، کسی بھی لفظ دا اگر کئی معنی ہونا تو او دا معنی موقع محل ویکھ کے، سیاق و سباق ویکھ کے، اگے پیچھے ویکھ کے پھر او دا معنی متعین کیتا جاندا ہے کہ اے دے مختلف معنی نے، لیکن اے سیاق و سباق اگیوں پڑھیے پچھوں پڑھیے تے پھر پتہ لگدا ہے بھی ایتھے کیڑا معنی استعمال کیتا جائے گا۔ سمجھ آ رہی ہے نا گل دی؟ تو کئی معنی ہون تے لفظ دا سیاق و سباق ویکھ کے پھر او دا معنی متعین کیتا جاندا ہے۔ تے مولا دے اردو وچ کئی معنی نے، اسی سیاق و سباق ویکھ کے معنی دا تعین کرنا ہے۔ مثلا مولا دا معنی دوست، محبوب، یہ بھی استعمال ہویا ہے قرآن دے اندر بھی، حدیث دے اندر بھی۔ مولا دا کی معنی ہے؟ دوست، محبوب۔ اپنے کو نہیں بیان کردا، اے ہوئی سورہ احزاب، اسی آیت نمبر 6 دی تفسیر سنان دی توفیق حاصل کر رہے ہیں۔ آیت نمبر 5 او دے اندر اے لفظ مولا استعمال ہویا ہے، جنہوں لے کے پالو او تہاڈا پتر نہیں بن جائے گا۔ لو میرے بزرگوں دوستو توجہ کرنا، اللہ تعالیٰ ایمان نصیب فرمائی رکھے، ہدایت نصیب فرمائی رکھے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ادعوہم لآبائہم ہوا اقسط عند اللہ، فرمایا انہاں دے باپاں وال منسوب کرو جے انہاں دے باپاں دا پتہ نہ ہوئے، فرمایا پھر تسی انہوں اپنی ولدیت نہیں دے سکدے، فرمایا جے باپ دا پتہ نہ ہوئے ادعوہم لآبائہم ہوا اقسط عند اللہ فإن لم تعلموا آباءہم، اگر تسی انہاں دے باپاں نو نہیں جان دے فإخوانکم فی الدین وموالیکم، فرمایا پھر تاڑے دینی بھرا نے، فإخوانکم فی الدین، تاڑے اسلامی پائی نے، تواڈے دینی پائی نے، باپ نہیں بن سکتے تسی۔ اخوانکم فی الدین، فرمایا تواڈے دینی بھرا نے، وموالیکم تے تواڈے دوست نے، محبوب نے۔ دینی محبت انہاں نال کرنی ہے، دینی طور تے تواڈے بھرا نے، تواڈے پتر، اے تواڈے دوست نے، تواڈے محبوب نے، انہاں نال دینی محبت کرنی ہے۔ اسی طرح قرآن مجید فرقان حمید دے اندر ہی دوسرے مقام تے 25واں پارہ ہے، سورہ دخان، اور ایدی آیت نمبر 41، قیامت والے دن دا تذکرہ ہو رہا ہے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا یوم لا یغنی مولا، فرمایا قیامت والا دن ایڈا خطرناک دن ہے، ایڈا اوکھا دن ہے۔ یوم لا یغنی مولا عن مولا شیئا، فرمایا اس دن کسے دوست نے اپنے دوست دے کم نہیں آنا۔ یوم لا یغنی، فرمایا اس دن کوئی یار بیلی اپنے یار بیلی نو بچا نہیں سکے گا، کسے شہدہ فائدہ نہیں دے سکے گا۔ یوم لا یغنی مولا عن مولا شیئا ولا ہم ینصرون، نہ کوئی دوست اپنے دوست نو کسے شے دا فائدہ دے سکے گا تے نہ ہی کسے معاملے وچ کوئی دوست اپنے دوست دے کم آ سکے گا، مدد کر سکے گا۔ فرمایا نہیں، یوم لا یغنی مولا عن مولا شیئا ولا ہم ینصرون، فرمایا نہ اتھے دوست کسے دوست دے کم آئے گا تے نہ ہی وہ دی مدد کر سکے گا، اتھے کوئی کسے نو نہیں بچا سکے گا۔ نال ہی اللہ تعالیٰ نے اگے ارشاد فرمایا الا من رحم اللہ، ہاں جنہ تے اللہ مہربانی کرے گا او اپنے یار بیلی نو بچا بھی لین گے، جنہ تے اللہ تعالیٰ مہربانی کرے گا او اپنے یار بیلی نو اپنے نال جنت بھی لے جان گے۔ الا من رحم اللہ، ہاں جدے تے اللہ مہربانی کرے گا نا او یار اپنے یار نو بچا لے گا، جدے تے اللہ فضل فرمائے گا او بیلی اپنے بیلی دے کم آ جائے گا۔ تو لفظ کی استعمال ہویا مولا، اے دا مطلب مولا دا معنی یار بھی ہوندا ہے، دوست بھی ہوندا ہے، محبوب بھی ہوندا ہے۔ مولا دا معنی جویں نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا جدوں حج تو واپسی تے ایک مقام آندا ہے غدیر خم،
غدیر خم دے موقع تے جدوں کچھ لوکاں نے نبی پاک علیہ السلام نو حضرت مولا علی دی شکایت لائی نا غدیر خم تے، حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ اور دیگر صحابہ کرام علیہم رضوان نو نبی کریم علیہ السلام نے بھیجیا سی یمن. اتھے حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ نے مال وچوں جڑا مال لے کے آنا سی نبی پاک علیہ السلام دی بارگاہ وچ، اس مال وچ لونڈیاں بھی سن، باقی درہم و دینار بھی سن. حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ نے ایک لونڈی اپنے واسطے رکھ کے او دے نال اتھے مباشرت فرما لئی. نبی کریم علیہ السلام دے صحابہ جنہ وچ حضرت بریدہ رضی اللہ تعالیٰ عنہ شامل نے، انہاں نوں تے دیگر صحابہ نوں مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دا ایک کم چنگا نہ لگا. انہاں دا خیال سی سرکار دی بارگاہ پہنچ جاندے، نبی پاک علیہ السلام ونڈیاں پا دیندے، حصے پا دیندے، اس تو بعد جڑا جو کردا، لیکن سرکار دی بارگاہ پہنچن تو پہلے پہلے لونڈی نال مباشرت کرنا یہ حضرت علی نو زیب نہیں سی دیندا. ایک کئی صحابہ دا اس ویلے انہاں دی رائے دے اندر اے حضرت مولا علی پاک نے ٹھیک نہ کیتا. نبی پاک علیہ السلام ادھروں مکے وچوں واپس آ رہے ہیں مدینہ شریف، میدان عرفات چوں فارغ ہو کے، حج تو فارغ ہو کے کچھ صحابہ جڑے شام والے سن وہ شام چلے گئے، جڑے دوسرے علاقے والے سن وہ اپنے اپنے علاقے نوں ٹر پے، تے جنہ دا رستہ سی مدینہ شریف وال نوں، جنہ دا علاقہ سی مدینہ شریف وال نوں، وہ سرکار دے نال ہی آ گئے. نبی پاک علیہ السلام نو مولا علی تے دیگر صحابہ بھی آ کے غدیر خم والے مقام تے ملے. صحابہ نے نبی پاک علیہ السلام نو حضرت مولا علی دی لائی شکایت بھی حضرت علی پاک نے انج انج کیتا ہے تے سانو حضرت علی دا کام چنگا نہیں لگا. جدوں نبی پاک علیہ السلام نے ویکھیا نا بھی میرے صحابہ دے دل وچ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ واسطے اے نفرت آ گئی ہے، نبی پاک علیہ السلام نے اس موقع تے ارشاد فرمایا. لو میرے بزرگوں دوستوں توجہ کرنا، مدینے دے تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم نے جتنے صحابہ غدیر خم تے موجود سن سارے انو جمع کیتا، اکٹھیاں کر کے مولا مرتضی رضی اللہ تعالیٰ عنہ دا بازو بلند کر کے فرمایا خبردار خبردار میرے علی تے اعتراض نہ کرو. میرے علی نے جنہ کو حصہ لیا مال وچوں، میرے علی دا حصہ اے دے نالوں بھی زیادہ سی. جنہ کو علی نے مال ورتیا علی دا حق اے دے نالوں بھی زیادہ سی اس مال وچ. فرمایا اس واسطے تسی اپنے دلاں وچ ویر نہ رکھیا جے. من کنت مولاہ فغازا علی مولاہ. فرمایا میرے اسلام میں چینج نہیں چلنا، میرے نال تے پیار کرو، میرے علی نال ویر رکھو. فرمایا نا جیڑا جیڑا میں مصطفیٰ نال پیار کردے انہوں چاہی دے میرے ویر علی مرتضی نال بھی پیار ہی کرے. اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا زندہ باد. تو فرما من کنت مولاہ فعلی مولا، جدہ جدہ میں محبوب ہاں اودا علی بھی محبوب ہے. جیڑا میرے نال محبت کردہ انہوں چاہیدہ ہے علی نال بھی محبت کرے. ہن ایتھے سرداری والا معنی مراد نہیں لیا جا سکتا. کیوں؟ گل تے سی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نال نفرت دی. بعض دلاں وچ جدوں نفرت آئی نبی پاک علیہ السلام نے نفرت مٹان واسطے اے اعلان کیتا. ہن اس تو مراد کوئی آکھے نہیں نبی پاک علیہ السلام نے تے اپنے تو بعد جانشین مقرر کر دیتا، یہ تے نبی پاک علیہ السلام نے اپنے تو بعد لوکاں دا سردار بناتا حضرت علی نو. تو مولا دا معنی سیاق و سباق نال متعین کیتا جائے گا. ایتھے مراد ہے نفرت دور کرنا. تاں سرکار نے فرمایا من کنت مولا فعلی مولا، تے ہجے ختم نہیں ہوئی گل. نبی کریم علیہ السلام نے اعلان فرمان تو بعد اپنے ہاتھ مبارک دعا واسطے اٹھائے، عرض کیتی مولا اللہم والی من والا ہو. ہن ایتھے بھی لفظ وال استعمال ہویا جدا
تعلق لفظ مولا دے نال ہے۔ عرض کیتی مولا اللہم والی من والاہو، یا اللہ جیڑا جیڑا میرے علی نال پیار کرے تو بھی او دے نال پیار کر، وعادی من عاداہو، تے جیڑا جیڑا میرے علی نال دشمنی رکھے یا اللہ تو میرے علی نال دشمنی رکھن والے نال دشمنی رکھ، جیڑا اے دے نال ویر رکھے مولا تو بھی او دے نال ویر رکھ۔ ہن وعادی من آدا تے پیچھے والے من والا تے من کنت مولا، دا مطلب ہے سارا معاملہ محبت دا سی کہ میرے جیڑا جیڑا میرے نال پیار کردا انہوں چاہیے میرے علی نال بھی پیار کرے۔ تو لفظ مولا دا معنی محبوب، دوست، اور سیاق و سباق نال معنی جڑا ہے وہ متعین کیتا جائے گا۔ تو معلوم ہویا قرآن اور حدیث تو کہ لفظ مولا دا ایک معنی محبوب بھی ہوندا ہے، دوست بھی ہوندا ہے۔